پیر نصیر الدین نصیر رحمہ اللہ ولیاں دا ولی کامل ولی پیر مہر علی شاہ اللہ اکبر کتنا اعلی نسب کتنا اعلی مقام پیر میرے علی شاہ اللہ اکبر ایک دن بیٹھے روزے دے اندر سائے دے اندر فرمایا کتھے مہر علی کتھے تیری صدا کتھے مہر علی او کتھے تیری صدا مشتاق اکھیاں کتھے جاڑیاں تے حضرت پیر نصیر الدین نصیر فرمایا لوگوں کوئی گندہ نہیں کوئی خراب نہیں جب تائیں بندہ آپ ٹھیک ہوئے حضرت عیسیٰ علیہ السلام دا زمانہ ہے ایک بندہ حضرت عیسیٰ نونا برا بھلا آتے برا بھلا ایک خادم آیا حضرت کو فرمایا حضرت انہوں تسا بددعا چا کرو تو انہوں برا بھلا آتے تو حضرت عیسیٰ نے جڑی گال کی تھی نا آئے ہے سونے دے قلم دے پانی نہ لکھنا لی اللہ دی قسم فرمایا جڑا او دے کولے او دیندہ ہے تے جڑا میرے کولے میں او دے گال سمجھ آئی بندے اگر کوئی گال کٹیندا تو دے کولو ہائی گال کوئی صبر کر گیا تو دے کولو ہائی صبر اس واسطے صبر کرو اپنے حالات ٹھیک کرو زندگی چ نماز قضا نہ ہوئے قرآن دے تلاوت فرمایا جڑا بندہ 5 وقت دی نماز پڑھ دو ہوئے 5 وقت دی نماز پڑھ دو ہوئے فجر دی نماز تو بعد مغرب دی نماز تو بعد یہ وظیفہ دسیندہ پیاں اللہ دی قسم انہو کر کے بیٹھو سب کچھ بول جا سو شرط ہے کہ 5 وقت دی نماز پابندی ہو شرط ہے 5 وقت دی نماز دی پابندی ہو دھمینال دی نماز تو بعد تے نماشہ دی نماز تو بعد 11 دفعہ سورت قریش پڑھنی کتنی دفعہ لِإِيلَافِ قُرَيْشِ إِيلَافِهِمْ رِحْلَةَ الشِّتَاءِ وَالصَّيْفِ فَلْيَعْبُدُوا رَبَّ هَذَا الْبَيْتِ الَّذِي أَطْعَمَهُمْ مِنْ جُوعٍ وَآمَنَهُمْ مِنْ خَوْفٍ میرے محبوب فرمایا بڑے ایک اللہ والد عمل سیدن او عمل کریں دے ہوں دے ہاں پھر چل دا سینہ